بس اتنی بات ہے کہ نجدیاں کو جان چھڑان دا ایک طریقہ ہے کہ نجدیاں کو حکومت لے لی جائے. اور انہاں ٹرمپ نو اتنے ارباں ڈالر دے تحفے جڑے دتے نا اس واسطے دتے سن کہ ساڈے حالات قبضے تو باہر ہو رہے ہیں, تسی ساڈے سر تے ہاتھ رکھنا ہے جدوں کوئی مشکل آئے گی. اسی رسول اللہ دی ہر چیز جناب انہاں تے حضور دے گنبد شریف دے بارے بھی انہاں دے خط بہت گندے عزائم ہیں. یہ تے پی ایچ ڈی بھی ہو چکی نجدی مولیاں دی مدینہ یونیورسٹی کہ اے شرک دا ذریعہ ہے, اینو کسے طریقے منتقل کر دیتا جائے جنت البقیع. ہاں اے تے اس تے تحقیق کر چکے, اے کیڑا کوئی انہاں نو کسے روکنا ہے, اے تے اللہ دا اپنا جڑا فضل ہے کہ اے رکے ہوئے. ورنہ کیڑا پاک دنیا وچ کیڑا مسلمان ملک ہے جڑا انہاں نو جا کہے گا گنڈے ہو. اس تو وڈی کوئی گنڈا گردی ہے کہ آزادانہ طور تے حضور نو سلام ہی نہیں پیش کرن دیندے. بندہ 4-5 لاکھ روپے لا کے جاندا تے اگوں آواز کی آندی آزا شرک آزا حرام. انہاں دو چیزاں تو مینوں کوئی بندہ دسے کہ انہاں اتھے دین دی کیڑی رہنمائی کر دین. ایک بندہ پیسہ جوڑ کے پتہ نہیں کیویں حضور دے در تے پہنچتا تو اگوں آواز کی آندی آزا شرک. غار ثور گیا آزا شرک, غار حرا گیا آزا شرک, مقام ابراہیم نو چومن لگا آزا شرک, کعبے نو چومن لگا آزا شرک, رسول اللہ دے سامنے گیا کعبہ ہے نا آزا شرک آزا حرام, جنت المعلا گیا آزا حرام آزا حرام آزا حرام, جنت البقیع گیا آزا حرام, اور میدان احد وچ گیا آزا حرام, مسجد قبلتین گیا آزا حرام, مسجد قباء گیا آزا حرام. اور دسو پوری دنیا تو مسلمان آندے اجے تک انہاں نو 1400 سال بعد حرام حلال دا نہیں پتہ چلے. تسی نویں مولوی جمے ہو یہود و نصارہ دی ایجنٹیاں کرن واسطے کہ ایک مسلمان 4 لاکھ 5 لاکھ روپے لا کے جاندا ہے, اگو آواز کی آندی تو مشرک ہے, تینوں تا جی دین دا پتہ ہی کوئی نہیں چلے, تو حضور دے سامنے ہاتھ چکی پھرنا. یہ صورتحال اس آپ کو بھی ان چیزوں کا غرض نہیں ہے, کسی کو بھی غرض نہیں ہے. ہاں بس پیٹ چل جائے. اتھے جناب میں حضور حج تے گیا, میں عرفات دے میدان وچ اگے چلا گیا, میں مڑ کے آیا تو گوڈے گوڈے جتنے وہ ڈبے پے سن روٹیاں والے, اتنی روٹی کھاندے انہاں دیاں. اس دن وہ دعوت کر دین وہ عیاش تے وہ دعوت کر دین تے پاکستانی روٹیاں نو انج اٹھ کے پاؤندے. اتنے بھی میں عرفات وچ ویکھیا روٹیاں پیچھے بج رہے سن. ایک دن مدینے میں گیا, سجدہ کیا تو کیا ہوا, دل کا کفر ٹوٹا نہیں, حاجی ہوا تو کیا ہوا. اتنے بھی میں ویکھیا خود, میں اپنی حج تے جدوں میں گیا تو میں ویکھیا کہ حضور دے بالکل گنبد شریف دے سامنے چھتریاں دے تھلے پاکستانی کھڑپینچ قسم دے کاٹنا پائیاں تے جناب وہ سیاسی گفتگو کر رہے, کوئی بے نظیر دے دلائل دے رہے سی تے کوئی گنجے دے دلائل دے رہے سی. ہاں جی آپس میں حضور دے سامنے بہ کے بھی انہاں نو اتھے بھی جا کے جتھے جا کے ساری کائنات ختم ہو جاندی. جتھے مولانا نیازی ترا بن کے نا, تمہیں پتہ ہے نیازی صاحب دا ترا بھی بڑا وڈا سی تے جناب وہ قد بھی بڑا وڈا سی تے سونے بھی سن تے جناب ترا بن کے تے انج چلدے بھی بڑے کھوڑے نال, جویں انج چلدے سن جویں بندہ اونچائی تو نیچے اتر رہا ہوئے. اے میرے آقا مولا دے یہی سنت طریقہ ہے کہ بندہ اس طریقے نال چلے. میں مولانا نیازی نو مولوی پیراں وچ ویکھیا کہ چلن دی کوشش کردے سن جویں رسول اللہ چلدے سن, کانما ینحط من سبب, حدیث پاک کے اندر یہی ہے. مولانا نیازی ایسے جن کھونڈا ہلا کے تے انجن جدو چلے باب السلام تو داخل ہوئے اور حضور دے سامنے سلام پیش کرن چلے تے اگو ایک بندہ آ گیا, کہنے لگا او مولانا حضور دے سامنے ایڈا ترا کٹ کے تے جناب ایڈے کلف لائے, حضور دے سامنے جانا ہے, اتنے تے بڑے بڑے دی آکڑا ٹوٹ جاندیاں, تو ایڈا ترا کٹ کے حضور دے سامنے جانا ہے. تے مولانا نے تاریخی جملہ فرمایا پیچھے ہٹ, جدو نیازی دا ترا سر جھکے گا تے نال ترا بھی جھک جائے گا.